پڑھیے اللہم صلی علی سیدنا محمد اللہم جنہاں نو اللہ تعالیٰ نے زبان عطا کی دیئے محبت نال اچھی پڑھ لو اللہم صلی علی سیدنا محمد اللہ سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد قسم خدا دی آقا دے گن گاون والے سنی نے قسم خدا دی آقا دے گن گاون والے سنی نے سوہنے نبی دی آمد دائے جشن مناون والے سنی نے یا رسول اللہ دا نعرہ یا رسول اللہ دا نعرہ لاون والے سنی نے اللہم صلی محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی محمد لکھ دنیا تے سونے حسن مدنی پاک تو تھلے لکھ دنیا تے سونے حسن مدنی پاک تو تھلے ساری دنیا رب ول تک دی ساری دنیا رب ول تک دی رب تک دا تیرے ولے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی محمد ہوٹ حضور دی چوکٹ تے میں مل دیا مر جاواں آخر تک ہاتھ بلند کر کے سارے بولو سبحان اللہ ہوٹ حضور دی چوکھٹ تے میں مل دیا مر جاواں ہوٹ حضور دی چوکھٹ تے میں مل دیا مر جاواں تحفے پاک درودہ والے تحفے پاک درودہ والے کھل دیا مر جاواں اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد لگیاں نے موجہ ہونے لائی رکھے سونے لگی یعنی موجہ ہونے لائی رکھے سونے چنگے آکے مندے گا چنگے آکے مندے گا بولو چنگے آکے مندے گا
آقا مولا چنگے ہاں کے مندے ہانی بھائی رکھے سونے اللہم صلی بڑی مہربانی اونچی پڑھ لو اللہم صلی علی سیدنا محمد کسے نو میں اپنا دکھڑا سنایا نہیں کسے نو میں اپنا دکھڑا سنایا نہیں تیرے باجوں کی سے میں نو سینے نال لایا نہیں سینے نال لایا سینے نال لایا ایتے لائی رکھے سونے اللہم صلی نا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد آقا دے غلام دام ادنا غلام آقا دے غلام دام ادنا غلام لوکی کہندے خاص میں تے آما تو بھی آما پردہ جے پایائی پردہ جے پایا ایتے پائی رکھے سونے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی عدل کرے تا تھر تھر کمبن اچیاں شانہ والے بولو بولو اچھی بولو سبحان اللہ عدل کرے تا تھر تھر کمبن اچیاں شانہ والے عدل کرے تا تھر تھر کمبن اچیاں شانہ والے فضل کرے تا بخشے جامن فضل کرے تا بخشے جامن میں ورگے مکالے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ